امریکہ تے ایران دے درمیان معاہدہ طے پا گیا۔ باضابطہ دستخط دی تقریب 19 جون نوں سوئٹزرلینڈ وچ ہووے گی۔ ڈیل دا اعلان وزیراعظم شہباز شریف نے ایکس اتے اپنے پیغام وچ کیتا۔ آکھیا، لبنان سمیت سارے محاذاں اتے فوجی کارروائیاں دے فوری خاتمے اتے اتفاق کر لتا گیا۔ معاہدے لئی قطر، سعودی عرب تے ترکیہ دے کردار نوں سراہندے ہاں۔ ثالثی دا کردار ادا کرن والے ممالک رواں ہفتے متعدد ملاقاتاں کرن گے۔ ملاقاتاں وچ عمل درآمد توں قبل تکنیکی امور اتے مشاورت ہووے گی۔ ایران دے نال معاہدہ طے پا گیا۔ امریکی صدر ٹرمپ نے تصدیق کر دتی۔ ایران دی بحری ناکہ بندی فوری ختم کرن دا اعلان۔ آکھیا، معاہدے اتے دستخط دے بعد ہرمز نوں کھول دتا جاوے گا۔ بارودی سرنگاں ہٹان دے بعد تیل دی ترسیل شروع ہو جاوے گی۔ امریکی نائب صدر جے ڈی وینس نے آکھیا، امن معاہدے اتے دستخط لئی جنیوا جاواں گا۔ ایران معاہدے دی پاسداری کرے تے مشرق وسطیٰ بدل جاوے گا۔ ایران نے وی امن معاہدے اتے اتفاق دی تصدیق کر دتی۔ نائب ایرانی وزیر خارجہ کاظم غریب آبادی نے آکھیا، مفاہمتی یادداشت دا حتمی متن دے دتا گیا۔ اسلام آباد اکارڈ تے دستخط جمعہ نوں سوئٹزرلینڈ وچ ہون گے۔ حتمی معاہدے لئی مذاکرات 60 دن وچ ہووے گے۔ ترجمان ایرانی خاتم الانبیاء ہیڈکوارٹرز دا کہنا ہے کہ امریکہ دے کول شکست قبول کرن دے سوا کوئی رستہ نہیں۔ برطانیہ، فرانس، جرمنی، اٹلی، ترکیہ دا امریکہ ایران مفاہمتی یادداشت دا خیر مقدم۔ ایران امریکہ معاہدہ ہون دا اعلان، خام تیل دی قیمتاں وچ 4% توں ودھ کمی۔ امریکی کروڈ آئل دی قیمت 80.25 ڈالر فی بیرل ہو گئی۔ برطانوی کروڈ آئل 83.5 ڈالر فی بیرل ہو گئی۔ تے فیفا ورلڈ کپ وچ سویڈن تے تیونس دا میچ جاری۔ جرمنی نے کیوارا سانو نوں 1 دے مقابلے وچ 7 گول توں ہرا دتا۔ جاپان تے نیدرلینڈز دے درمیان میچ 2-2 گول نال برابر۔ آئیوری کوسٹ نے ایکواڈور نوں 1-0 نال ہرا دتا۔